اک سڑک دا حال میں دساں، اوکھیاں ہو کے چلن بساں، تھاں تھاں توں ٹٹی پھٹی، روندی تے کرلاندی اے، پیش کوئی نہ جاندی اے۔ جامکیاں توں سدھی رسول نگر جاندی، جامکیاں توں سدھی رسول نگر جاندی، مہنے دے دے ہوش دواندی، کوئی نہ رہ گیا وارث میرا، ایہو گل جتاندی اے، رو رو حال سناندی اے تے پیش کوئی نہ جاندی اے۔ آئے ٹویوٹے نسے سارے، آئے ٹویوٹے نسے سارے، لوا لوا پنچر مالک ہارے، کسے دا پٹا کمانی ٹٹیا، کوئی پئی ٹائر چڑھاندی اے، رو رو حال سناندی اے تے پیش کوئی نہ جاندی۔ واہ بھائی واہ۔ آہندا اے، نہ کوئی سڑک تے نہ کوئی گیس، ایسی بدقسمتی ساڈی کہ گیس اتوں سڑک توں لنگھدی اے پئی، لبھی سانوں پنڈاں والیاں نوں اوہ وی کوئی نہیں۔ تے لوکاں دے ڈیریاں دے اتے گیس ٹر گئی اے۔ انجے ہی گل اے۔ پنڈاں والیاں ہی لگی اے جی۔ اج مہدی دے علاقے چ ٹر جائیے، افضل تارڑ دے علاقے چ جائیے، ڈیریاں دے اتے پکیاں سڑکاں تے گیس۔ کی اساں ووٹ نہیں دیندے پئے کسے نوں؟ یا ایہہ مخلوق جیہڑی اے اوہناں نالوں گھٹ اے؟ لیکن کسے خیال نہیں کیتا۔ نہ کوئی سڑک تے نہ ایتھے گیس، نہ کوئی سڑک تے نہ کوئی گیس، ہر بندے نوں چڑھیا طیش، ہر بندے نوں چڑھیا طیش۔ لیڈر پئے کردے کیہڑی عیش، لیڈر پئے کردے کیہڑی عیش، گل نہ عوام بھلاندی اے، پیش کوئی نہ جاندی اے۔ اگوں جے کوئی الیکشن آوے، اگوں جے کوئی الیکشن آوے، ووٹ چیمے نوں کوئی نہ پاوے۔ نہیں پاندے۔ اگوں جے کر الیکشن آوے، ووٹ چیمے نوں کوئی نہ پاوے، ہر بندہ ہی صلاح بناوے، ہور نہ کدھرے جایا جے تے ووٹ احمد نوں ہی پایا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ دھیان کرے جے احمد چٹھا، ہاں۔ دھیان کرے جے احمد چٹھا، سڑک دا مکے چھیتی رٹا۔ دھیان کرے جے احمد چٹھا، سڑک دا مکے چھیتی رٹا، جیہدا بہہ گیا اکا ہی پٹھا۔ روندی تے کرلاندی اے، پیش کوئی نہ جاندی اے تے رو رو حال سناندی اے۔ ایہہ سارا دن ایتھے ہی رہندا اے۔ ہاں۔ کوئی کتے ہی نہیں ایتھے۔ ایہہ جناب حالات جے آ، تھوڑی کو بارش ہوئی اے تے ایہہ جیہڑا نا پانی پانی ہویا پیا اے۔ ایہہ روڈ جے ساڈا۔ ایہہ روڈ ہرے کوٹ نوں وی جاندا۔ ایہہ ہی جاندا بالکل۔ ہرے کوٹ دی لاری۔ ہاں۔ ایہہ روڈ جناب اوہ وے جیہدے تے بابے ہوراں نظم وی لکھی اے جناب، روڈ اوہ وے جیہدے تے ساڈے جیہڑے سابقہ سن ایم این اے، اوہناں نے سانوں آکھیا سی کہ تسی ہرے کوٹ توں موٹر سائیکل تے بہوو دے تے وزیر آباد جاؤ دے، فیر تسی ہرے کوٹ آؤ دے، فیر وزیر آباد جاؤ دے، انج دا میں روڈ بنا چھڑاں دا۔ آہ بنے آ جی، آہ ویکھ لو۔ ایہہ ساڈے پنڈ سلوکی دے وچ آ کے اوہناں دے کیتے ہوئے وعدے نیں۔ اوہناں آکھیا انج the road اسی بنا چھڑاں دے، تسی موٹر سائیکل بھجاندے ہی رہوو دے اودے تے اودے۔ ہاں۔ ایہہ اسی اوتھوں روڈ تے چڑھ، بنو بن پے جائیدا، روڈ تے نہیں پوی دا، منڈیالے جانا ہووے تے۔ روڈ دا خراب ہو جائے۔ ہاں۔ ساڈے موٹر سائیکل دے ٹائراں نال بابے ہوراں دی بنی سڑک نہ پٹی جائے۔ ہاں۔ ماشاءاللہ جی۔ ہن لبھے وی نہیں کدی۔ ہتھ چ پان واسطے نہیں لبھے۔ ہاں۔ ایہہ جناب حالات جے ساڈے روڈ دے۔ پنڈ اوہناں دے گئے آں تے اوتھے لبھے کوئی نہیں، نہیں تے پچھنا تے سارا سی اوہناں نوں کیہڑی وجہ توں نہیں تسی ساروکیاں توں یا جام تے ہن جناب پی ٹی I دی حکومت اے، احمد چٹھہ صاحب نوں چاہیدا اے روڈ جیہڑا کلیئر کروانا، جے اگوں ووٹ لینے نیں عوام کولوں تے۔ ہاں۔ نہیں تے پنجابی نظارے دے تھرو اک ووٹ وی نہیں لبھنا تہانوں، بھاویں کسے نوں وی ہووے تے بھاویں اعلانیہ گل اے۔ ہاں۔ اساں اپڑ جانا ہر پنڈ وچ۔ ایہہ مسائل وکھانے نیں۔ ویکھو جی، پاکستان اے تے اسی ہاں۔ جے پاکستان دے حالات خراب نیں یا ملک دے ایہہ چیزاں خراب نیں تے ساڈے کس کم؟ ایہہ ویکھو، اوہ ایہنوں کھائی جاندے او لٹ کے کوئے تے، تے لا وی چھڈو۔ نرا ایہہ ای کہ جیہڑا آؤندا لٹ لیا۔ ایہہ ویکھ لو جناب۔ لٹن جوگا۔ ایہہ اساں توڑ ایتھوں تھوڑا کو تہانوں تقریباً ادھا کلومیٹر، کلومیٹر تک تے وکھا رہے آں، ویکھ لو کی حالات اے۔ ایہناں کو اگے توں وی برے نیں تے کجھ ایہنوں روپیہ لاؤ ایہدے تے، اس ملک تے، تاکہ تہاڈے ہی بالاں ہونا اگلی وار وی۔ کوئی لٹن دا سبب تے تہاڈا بنیا رہوے، تہاڈے ہی بالاں ہونا تے تساں ہی حکومتاں لینیاں نیں۔